جڑے ویلے وقت آنا ہے موت دا اس ویلے کہ منظر بننا ہے جنہوں نے یہ چار صفتاں اپنے اندر پیدا نہ کیتیاں، ایمان بھی نہ بنایا، عمل بھی نہ کیتا، تے نال وتواصو بالحق دے اتے عمل نہ کیتا، وتواصو بالصبر دے اتے بھی عمل نہ کیتا۔ اے چار صفتاں جنہاں نے پیدا نہ کیتیاں، جڑے ویلے موت دا وقت سی اس لے کے منظر بن سی اذ یتوفی الذین کفروا الملائکۃ یضربون وجوہہم وادبارہم وذوقوا عذاب الحریق۔ اللہ کریم فرماندے ہیں جڑے ویلے موت دا وقت ہونا ہے، جنہاں نے ایمان ہی پیدا نہیں کیتا، عمل ہی نہیں کیتا، صبر بھی نہیں کیتا، سچ دے اتے بھی نہیں چلے، انہاں لوگاں دے نال اللہ پاک دے فرشتے جڑے ویلے روح کڈن آسن یضربون وجوہہم وادبارہم، انہاں دے منہ بھی فرشتے کٹ دے سن، وادبارہم تے کنڈاں ہی کٹ دے سن، منہ تے کنڈ کٹ کٹ کے فرشتے دی روح انج چھک گن سن جویں ڈھینگریاں دے اتے پتلا باریک کپڑا ہوئے جویں کریپ دا کپڑا ہوندا ہے، او سٹ کے تے چھکو جویں او کپڑا لیر نال لیر ہوئے ہوندا ہے۔ فرشتے اس بندے دی روح انج چھک گھندن، او دا کوئی لحاظ اے ذلت پئی ملدی ہے۔ جڑا بندہ دنیا دے اوتے نقصان تے خسارے کول بچن واسطے ایمان تے عمل پیدا نہیں سی کیتا، ایمان دی روشنی تے عمل دی روشنی اپنے اندر نہیں سی پاتی، اللہ فرماندے ہیں یضربون وجوہہم وادبارہم، انہاں دیاں کنڈاں تے منہ کوٹو کوٹو کے فرشتیاں نے روح چھک گننی ہے، جڑے لے اگے گھن کے ویسن اگے ون کے انہاں نے عذاب وچ سٹ دیونی ہے تے نالے آکھنا ذوقوا عذاب الحریق، چکھ عذاب ہون بھادا سڑن دا پتہ لگے کہ دنیا دے ہوتے تو کیویں دنیا نو اپنا مقصد بنایا ہوئی، جو تے کو کوئی گل چا کرے کوئی ساڈے نبی دنیا دے ہوتے آندے رہ گئے والانبیاء دے ورثاء علماء بھی آندے رہ گئے تے کو آکھن والے آندے رہ گئے جو آ یار نماز دے ہوتے آونجو تو آدھاں جناب اساں ویلے ہوں تا ساڈے کول تا وقت کوئی نہیں، ٹائم ہی کوئی نہیں، اساں کنے نماز دے ہوتے آؤں، ساڈے کول تا فلاں کم ذمہ داریاں گنویں داویں دنیا دے ہوتے مولویاں کو علماء کرام نو ائمہ مساجد نو اس لے تو داویں جناب میں تا ڈنگراں دی بھی کرنی ہے، میں تا موٹر سائیکل بھی چلاونا ہے، میں تا فلانا کم ہی کرنا ہے، فلانا ہی کرنا ہے، اس لے تے کو فکر کوئی نہ ہویا ایمان تے عمل پیدا کرندا، اج چکھ جہنم دی بھا دا مزہ تے پتہ لگے۔ ہاں جڑے لے روح کڈی ویندے حسن اس لے او پیادا ہوسی قال رب ارجعون، اے میرے رب مہربانی چا کر، ارجعون میری روح نو واپس لوٹا، میری روح نو کیا کر، حالانکہ ہو سی تا کلا کلا آکھن والا یہ جائیں ہر روح کلی ہو سی، مگر اللہ نے ارجعون جمع ذکر کیتا ہے کہ مطلب ہونا تا چاہیے کہ ارجع اللہ میری روح لوٹا، مگر قرآن بیان کریں دائے وَقْسِ قَالَ رَبِّ ارْجِعُونَ، اللہ میری روح نو واپس چا کر،
یہ جمع کیوں ذکر کیتا؟ علمی بات توجہ کرو، اس وجہ سے جمع لایا ہے جڑے روح نکل سی او بار بار اللہ پاک دے اگے التجا کرے سی، رب ارجعون رب ارجعون، اللہ مہربانی چا کر میری روح واپس کر، کتھاں واپس کر؟ قرآن سمجھائے رب ارجعون، اللہ میری روح واپس چا کر، فیما ترک تو اس جات مکان دے اتے جتھا پہلے میری روح آئی پئی، فیما ترک تو اللہ فرماندے ہیں کلا انہا کلمۃ ہوا قائلھا، اے تا ہرگز نہیں ہو سکتا۔ اے ہون پہ آدھا ہے زندگی جو دیتی ہے کس واسطے ہے؟ دنیا داری کرنے واسطے؟ ہاں دنیا دے اندر زندگی دیتی ہے تے کو رشتہ داراں دے اندر زندگی ضائع کرنے واسطے کہ رشتہ داراں نال تو زندگی گزار دے، ساری انہاں دی ملاقاتاں تے دعوتاں تے آونے ونجنے نال دنیا دے رقبے تے جائیداداں آباد کرنے واسطے دیتی ہے دنیا دی زندگی۔ ہونا دے جو اللہ میں کو واپس کر تے واپس بھی اس واسطے کر لعلی اعمل صالحا فیما ترکت، اللہ تاکہ میں ہن نیک عمل کراں۔ اتھے جو میں آکھیا ان الانسان لفی خسر، سارے انسان خسارے دے اندر ہیں، مگر اوہے لوگ بچ سکتے ہیں خسارے کول جڑے چار چیزوں دے اتھے عمل کرے سن، الا الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر۔ میں جو اپنا لاڑا پیغمبر محمد الرسول اللہ قرآن کو دے کے بھیجا ہی تواڈے کول، قرآن والا خزانہ ہدایت دا میں آپ چھوڑیا ہی تو کہ ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم، اے قرآن ہدایت دا مرکز تے محور بن کے آیا ہے، قرآن دے نال اپنی زندگی گزرا ہے، اتھے زندگی ساری ضائع کر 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 کے حرام کر کے آیا تے ہونا دیں واپس لوٹو، کلا ہرگز نہیں ہو سکتا۔ جڑی روح نکل آئی ہے کلا اور قیامت تک واپس نہیں آ سکتی۔ اس لئے کیا حال ہو سی؟ اج تا 2 منٹ بندہ ٹال لیندہ جی فارغ کون سے نماز واسطے فلانے دین دے کم واسطے، جس کم واسطے پیدا کیتا گیا ہے اس کم واسطے فارغ کوئی نہیں، ٹائم کوئی نہیں۔ قرآن نے نہیں آکھیا ما خلقت الجن والانس الا لیعبدون، میں اللہ نے جنت انسانوں دنیا داری زمین داری مال تے اس دنیا دے کاروبار تے اس کرو ہر واسطے نہیں بنایا، بلکہ الا لیعبدون، میں صرف اس واسطے پیدا کیتا انسان تے جن کو تاکہ صرف میری عبادت کریں۔ تو ساری کیا